بسم الله الرحمن الرحيم شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا ومرشدنا وهادينا وسندنا وحبيبنا وشفيعنا محمد عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا أنا عبد الله بن عمر رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن الحسن والحسين هما ريحانتايا من الدنيا اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور حمد وثناء اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام سید الانبیاء امام الہدا
والی بتہا خیر الورا بدر دجا جگہ دے پیر سیما دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلی اور بالا ذات واسطے سامعین و حضرات 21 ستمبر 2018 دا خطبہ جمعۃ المبارک بمطابق 10 محرم الحرام جو کہ اج اللہ دی بارگاہ دے اندر اسیں فریضہ ادا کرن واسطے جمع ہوئے ہاں، اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک اج دی ساڈی سب دی حاضری فریضہ جمعہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈی نجات دا ذریعہ بنائے۔ سامعین و حضرات، محرم الحرام دے مہینے دی 10 تاریخ ہے، آج تقریباً پوری دنیا دے طول و عرض اندر اسلام دے ایک عظیم شہید دا تذکرہ کیتا جا رہا ہے، جنہ دا نام نامی اسم گرامی سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ۔ حضرات، کون امام حسین رضی اللہ تعالی عنہ؟ میرے پیغمبر دے نواسۂ رسول سیدنا حضرت علی مرتضیٰ حیدر کرار دے لخت جگر، سیدہ فاطمہ الزہرا دے دل دا ٹکڑا، اہل بیت دے عظیم چشم و چراغ امام حسین علیہ الصلوۃ والسلام، آقا علیہ الصلوۃ والسلام نے جنہ دے بارے فرمایا ہے ان الحسن والحسین ریحانتا یا من الدنیا، لوگوں کائنات اندر لوگوں دے پھول، کوئی غلام دا پھول پسند کرد ہے، کوئی موتی دا پھول پسند کرد ہے، کوئی چمبیلی دا پھول سنگ کے اپنے دل دماغ دا راحت اور سکون حاصل کرد ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اینا نواسیاں نو سنگ کے اپنے دل دماغ دا سکون حاصل کرنا جویں لوگاں نو پھلا دے اندروں خوشبو آندی ہے، اس طرح میں محمد نو حسن و حسین نو سنگیا خوشبو آندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیسی عظمت اور کیسی شان اس اہل بیت کرانے دی اللہ احکم الحاکمین نے جنہ دے بارے اپنے قرآن پاک اندر اس بات دا اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے اہل بیت نو پاک تے صاف کرن دا پروگرام بنایا ہے،
اللہ نے دنیا دیا نجاستاں تو اہل بیت نو پاک صاف کرن دا ارادہ فرمایا ہے۔ کون اہل بیت؟ میرے پیغمبر دے گھر والے اہل بیت۔ اور لفظ اہل بیت جیڑا ہے ہمیشہ گھر والیاں تے بولیا جاندا ہے، کوئی بھی فرد و بشر ہے، کوئی نبی ہے یا کوئی پیر ہے یا کوئی ولی ہے، جیڑا بندہ اپنے اہل و عیال والا ہے او دے گھر والیاں نوں اہل بیت آکھیا جاندا ہے۔ پر مخصوص اہل بیت جنہ دا ادب و احترام دے نال نہ لیا جاندا ہے، جنہ نوں ادب دیاں نظراں نال دیکھیا جاندا ہے، جس اہل بیت دے تذکرے اندر دل دماغ مگن ہو جاندے نے او میرے پیغمبر دا قرآن آئے آقا دے اہل بیت نے۔ انہاں دے اندر ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہما اے وی اہل بیت نے، ماں جی سیدہ حفصہ بھی اہل بیت نے، ماں جی ماریہ قبطیہ بھی اہل بیت نے، ام المومنین سیدہ صفیہ بھی اہل بیت نے، میرے پاک پیغمبر دی پیاری بیوی ام المومنین حضرت ام حبیبہ بھی اہل بیت نے، میرے پاک پیغمبر دی نور نظر آقا دے گھر دا بناؤ سنگار ماں جی عائشہ صدیقہ بھی اہل بیت نے، گھر والے اے تے بیویاں بل اولا اہل بیت نے، آپ دیاں بیٹیاں بھی اہل بیت نے، آپ دی بیٹیاں دیاں بیٹیاں اہل بیت نے، آپ دی بیٹیاں دے نواس بیٹے بھی اہل بیت نے، آپ دے نواسے تے نواسیاں سارے دے سارے اہل بیت نے۔ اللہ پاک نے انہاں دے بارے اعلان فرمایا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کون اہل بیت؟ جنہ دے بارے جگہ دے پیر نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے۔ سیدنا حضرت ابو خضری ابو سعید خضری رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے آقا فرماندے نے والذی نفسی بیدی والذی نفسی بیدی لا یبغض لأہل البیت احد الا ادخلہ اللہ النار۔ آقا فرماندے نے کائنات اندر جیڑا بندہ میرے اہل بیت نال بغض رکھدا ہے آقا نے اس بات دی قسم اٹھائی ہے والذی نفسی بیدہ اللہ دی قسم ہے جدے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے۔ آقا فرماندے نے لا یبغض اہل البیت لا یبغض اہل البیت احد۔ آقا فرماندے نے تواڈے اندروں کوئی بندہ بھی میرے اہلو عیال دا میرے اہل بیت دے نال بغض نہیں رکھ سکدا الا احدہ اللہ النار مگر جیڑا بندہ میرے اہل و عیال نال میرے اہل بیت دے نال بغض رکھے گا الا ادخلہ اللہ النار۔ مستدر کے حاکم اندر روایت موجود ہے امام حاکم رحمت اللہ علیہ نے نقل کی دیئے ابو سعید خدری دی اے حدیث آقا علیہ السلام نے اس بندے دے بارے فرما دیتا ہے جیڑا بندہ اہل بیت نال بغض رکھتا ہے اللہ پاک اس بندے نو جہنم اندر سٹ دینگے جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ اللہ میری توبہ بے ایمان و بندہ جیڑا اہل بیت دیا کی
عقیدت نہیں رکھتا، لعنتی او بندہ ہے جیڑا اہل بیت دے کسے بھی فرد و بشر دے بارے اپنے دل اندر بغض رکھتا ہے، حسد رکھتا ہے۔ اللہ اکبر اللہ، او لوگوں کون اہل بیت؟ میرے پیغمبر دے گھر والے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جنہ دے بارے فرمایا ہے کہ میرے اہل بیت دے نال پیار کرنا اے میری امت دے واسطے ایمان دا جز ہے، اور میرا عقیدہ تے میرا ایمان ہے۔ او لوگو جیڑا اہل بیت دے نال محبت رکھدا ہے، جیڑا اہل بیت دی محبت تے عقیدت نو اپنے دل دماغ دا حصہ سمجھدا ہے، اپنے ایمان دا حصہ سمجھدا ہے، او بندہ جنت دا حقدار ہے۔ اللہ اہل بیت دی محبت دی وجہ تو اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دین گے۔ اے میرے پاک پیغمبر دے نواسے جیڑے اہل بیت دے چشم و چراغ بنے نے، جنہاں نو میرے پاک پیغمبر نے اپنی نبوت والی چادر اندر چھپا کے اللہ پاک دے کولوں دعاواں کیتیاں نے۔ اللہ اے وی میرے اہل بیت نے، اللہ تو انہاں نو وی پاک کر دے، اللہ انہاں تو وی نجاست نو دور کر دے۔ اہل بیت دا کنا مقام ہے، کنا شان آل رسول دا، میرے پاک پیغمبر دے نواسیاں دا کنا مقام ہے۔ او لوگ کائنات اندر ہر کوئی بندہ محنت کر دے، نمازی نمازا پڑھ دے، اللہ نجاست تو پاک کر دے، حاجی حاج کر دے، اللہ نجاست تو پاک کر دے، سخی سخاوتا کر دے، اللہ نجاست تو پاک کر دے۔ او لوگو کائنات اندر نیک لوگ نیکیاں کر دے نے، اللہ اے دنیا دیا غلاظت اور گناہاں دی نجاست تو پاک کر دے۔ او اہل بیت دی عظمت تو میں قربان جاواں، پیغمبر دے کرانے تو میں قربان جاواں، آقا دے نواسیاں تو میں قربان جاواں۔ اللہ پاک نے آپ اعلان فرما دیتا ہے، اوئے میرے سونے محبوب پیغمبر جناب محمد، بلند آواز نال کہہ دیو صلی اللہ علیہ الصلوۃ والسلام۔ اللہ پاک نے آپ فرما دیتا ہے، محبوب سونے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت۔ سونے میں تیرے گھر والیاں نو، تیرے اہل بیت نو آپ پاک کرن دا ارادہ کر لیا ہے۔ اللہ اکبر اللہ، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، کون میرے پیغمبر دے اہل بیت؟ جیڑے میرے پیغمبر دے اہل بیت دے چشم و چراغ امام حسن اور حسین کریمین رضی اللہ تعالی عنہما، میرے پیارے محبوب دے نواسے آقا علیہ الصلوۃ والسلام نے جنہاں دے نال اتنیاں محبتاں کیتیاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے، میں ایک دن پاک پیغمبر دی مجلس اندر بیٹھا ہویا، عشاء دی نماز میرے آقا نے پڑھائی ہے، جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نماز اندر اپنے صحابہ دے اندر نماز با جماعت پڑھا رہے نے، نماز دے حالت اندر، نماز دے رکوع سجود اندر امام حسن حسین آگے میرے پاک پیغمبر دے کندھیاں تے سوار ہو جاندے نے، آقا سجدہ کر دینے، امام صاحب اتے شیخ این بیٹھ جاندے نے، اپنے نانا جان دے اوپر چڑھ جاندے نے، آقا اینا نو سجدے اندر اٹھن لگیا، بڑی محبت دے نال، بڑے پیار دے نال، بڑی شفقت دے نال، بڑے لاڈا دے نال، اینا نو پکڑ کے سیر تے بٹھا کے سجدے اندروں سر اٹھا لین دے نے۔ میرے آقا نے نماز مکمل کی دیئے، ایدروں بدل آ جاندے نے، راتیاں کٹاواں آ گئیاں نے، راتیاں سے آئیاں اپنی طریقی اندر آ گئیاں نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے، محبوب سونے کیا میں اینا تواڈے اینا جنتی شہزادیاں نو میں گھر
اندر چھڑ کے آ جاواں، ماں فاطمہ دے سپرد کر کے آ جاواں، میرے آقا نے محبت تے پیار دا انہاں دے دستے شفقت سر تے رکھے ہے، پیارے حسن و حسین اہل بیت دے چشم و چراغ۔ آقا فرماندے نے جاؤ میرے بیٹے ہو اپنی اما جان دے کول چلے جاؤ، پیارے ابو ہریرہ نے اہل بیت دے نال انی محبت کیتی ہے، اہل رسول اللہ نے انہاں پیار کیتا ہے، میرے پیغمبر دے اکھاں دی ٹھنڈک میرے پاک پیغمبر دے نواسے نے۔ حضرت ابو ہریرہ نے ایک گود اندر امام حسن نو اٹھایا ہے، ایک گود اندر حسین نو اٹھایا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دے انہاں نواسیاں نو اٹھا کے مسجد اندروں باہر نکلے نے، اندھیرا بہت زیادہ چھا چکے ہے۔ ابو ہریرہ فرماندے نے میں اپنے دل اندر خیال پیدا کر رہا اندھیری رات، اینا میرے نبی دے شہزادیاں دا فاطمہ تو زہرا دے جگر گوشیاں دا اینا دا وزن بھی ہے، کیتے ایسا نہ ہوئے میں ٹھڈا لگ کے ڈگ جاواں، پیغمبر دے نواسے میرے ہتھوں گر جان، اینا نو چوٹ لگ جائے تے میرے محبوب دی دل آزاری نہ ہو جائے۔ ابو ہریرہ جے سوچ ہی رہنے ادھر آسمان دے بدلاں دے اندروں نورانی شواواں نکلیاں نے، آسمان دی بجلی کڑکیے، آسمان دی بجلی چمکیے، ان انج روشنیاں کر دیتیاں نے۔ ابو ہریرہ فرماندے نے میں اتنی دیر تک دیکھدا رہیا جدوں تک میں انہاں نواسیاں نو فاطمہ تو زہرا دے سپرد کر دیتا ہے، فاطمہ دے گھر اندر جان تک میں دیکھے ہے، اے نبی دے نواسیاں تے اہل بیت دے انہاں دو چشم و چراغ تے آسمان تو اللہ پاک نے آپ روشنائیاں کر دیتیاں نے، اللہ پاک نے کنا فضل و کرم کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر دے صحابی، اے مجمع زوائد اندر روایت موجود ہے، جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ، آندے ایک دن میری ماں نے میرے کو سوال کر لیا، حذیفہ وے پترا کنی دیر ہوئی ہو جگہ دے پیر نال ملاقات کیتے؟ آندے نے ماں جی کافی دن گزر چکے نے، میں محبوب دی زیارت نہیں کر سکے، آقا نال ملاقات نہیں کر سکے، ماں اپنے بیٹے تے خفا ہو جاندی ہے، ماں اپنے بیٹے ڈانٹنا شروع کر دیں دیئے، وے بد قسمتا بد نصیبا، تو کیوں نہیں سونے دی محفل اندر گیا، کیوں نہیں تم محبوب خدا دی زیارت واسطے گیا؟ حضرت حذیفہ فرمان دے نے میں اپنی ماں دے کولو اجازت لئی آؤں، میں چلا گیا مسجد نبوی اندر، مدینہ طیبہ دے اندر میں جا کے مسجد نبوی دے اندر محبوب کائنات دے مگر نماز پڑھیے، مغرب دی بھی نماز پڑھ لی، عشاء دی نماز تک میں بیٹھا رہا، میں عشاء دی بھی نماز جگہ دے پیر دے پیچھے با جماعت ادا کی دیئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھا کے اپنے گھر دا رخ کر لیا ہے، میں بھی پیچھے پیچھے جا رہا، میرے پاک پیغمبر نے پیچھے پرت کے دیکھے ہے، آقا نے پوچھا اوئے میرے پیچھے آن والے کیا تو حذیفہ ہے؟ حذیفہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، آندے نے جی یا رسول اللہ محبوب سونے آ، میرے ماں باپ تواڈے تے قربان ہون، آقا جی میں حذیفہ ہی آیا۔ آقا نے اس موقع تے فرمایا او حذیفہ اللہ تینوں بھی معاف کرے، اللہ تیری ماں نوں بھی معاف کر دے، ہنے میرے کول وہ فرشتہ آیا ہے جیڑا فرشتہ اج تو پہلے کدے بھی زمین اتے نہیں آیا، اللہ دے کولوں اجازت لے کے آیا ہے۔ وہ فرشتے نے آ کے محمد الرسول اللہ، میں محمد نو سلام بھی آکھیا ہے، تے نال فرشتے نے آ کے کہہ دیتا ہے محبوب سونے میں ایک بشارت دین واسطے آیا، نہ اج تو پہلے میں زمین تے آیا، نہ اج تو بعد آواں گا، محبوب سونے اللہ دیا اجازت دے نال آیا، اللہ دیا مرضیاں دے نال آیا، اللہ دی طرف
ਤਰਫੋਂ ਬਸ਼ਾਰਤਾਂ ਤੇ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਮਹਬੂਬ ਸੋਹਣਿਆ, ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਫਾਤਮਾ ਤੂੰ ਜ਼ਹਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਨੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਸਰਦਾਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਏ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਕੌਣ ਫਾਤਮਾ ਤੂੰ ਜ਼ਹਰਾ? ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਲਾਡਲੀ ਤੇ ਪਿਆਰੀ ਬੇਟੀ ਆਕਾ ਦੀ ਨੂਰੇ ਨਜ਼ਰ ਫਾਤਿਮਾ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦਾ ਦਿਲ ਗੋਸ਼ਾ ਫਾਤਿਮਾ, ਆਕਾ ਦੇ ਦਿਲ ਦੀ ਵੋਟੀ ਫਾਤਿਮਾ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਦੇ ਘਰ ਦਾ ਬਣਾਉ ਸੰਗਾਰ ਫਾਤਿਮਾ, ਜਿਸ ਫਾਤਿਮਾ ਦੇ ਬਾਰੇ ਜੱਗਾ ਦੇ ਪੀਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲ ਫਾਤਿਮਾ ਬੁਜ਼ਾਤੁਮ ਮਿੰਨੀ ਫਮਨ ਅਬਗਜ਼ਹਾ ਅਬਗਜ਼ਨੀ। ਉਹ ਲੋਕੋ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰੀ ਫਾਤਮਾ ਦੇ ਨਾਲ ਬੁਗਦ ਰੱਖੇਗਾ ਉਹ ਬੰਦਾ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਬੁਗਦ ਰੱਖਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਬੁਗਦ ਰੱਖੇਗਾ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਬੰਦਾ ਜਹੰਨਮ ਦਾ ਇੰਧਨ ਤੇ ਬਾਲਣ ਬਣ ਜਾਏਗਾ। ਇਹ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੀ ਲਖਤੇ ਜਿਗਰ ਫਾਤਮਾ ਸੈਯਦਤੁਨ ਨਿਸਾ ਮਿਨ ਅਹਲਿਲ ਜੰਨਾ, ਜੰਨਤ ਬੀਬੀਆਂ ਦੀ ਸਰਦਾਰ ਫਾਤਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਕੋਈ ਧੀ ਨਹੀਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਵਰਗੀ, ਕੋਈ ਧੀ ਨਹੀਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਵਰਗੀ, ਬੇਸ਼ੱਕ ਫਾਤਿਮਾ ਕਿਸੇ ਦਾ ਨਾਮ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਜੰਮੀ ਬਲੀ ਹੋਏ ਨੂਰੀ ਪਰਦਿਆਂ ਵਿੱਚ, ਜਿਹੜੀ ਜੰਮੀ ਬਲੀ ਹੋਏ ਨੂਰੀ ਪਰਦਿਆਂ ਵਿੱਚ, ਜਿਹਦੇ ਸਰ ਤੇ ਨਬੂਵਤ ਦੀ ਛਾਂ ਹੋਵੇ, ਉਹ ਸ਼ਫੀਕ ਹੈਦਰੇ ਕਰਾਰ ਦੀ ਹੋਏ ਬੀਵੀ, ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਹੋਵੇ। ਆਕਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਇਸ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਆ ਕੇ ਬਸ਼ਾਰਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਆਂਦੇ ਆ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੀ ਬੀਵੀ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਪਿਆਰੀ ਫਾਤਿਮਾ ਜੰਨਤੀ ਔਰਤਾਂ ਦੀ ਸਰਦਾਰ ਏ। ਮਹਬੂਬ ਸੋਹਣਿਆ, ਇਨਲ ਹਸਨ ਵਲ ਹੁਸੈਨ ਸੈਯਦੁ ਸ਼ਬਾਬਿ ਮਿਨ ਅਹਲਿਲ ਜੰਨਾ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਖੁਸ਼ ਖਬਰੀਆਂ ਦੇ ਕੇ ਭੇਜਿਆ। ਮਹਬੂਬ ਸੋਹਣਿਆ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਦੋ ਨਵਾਸੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਜਿਹੜੇ ਨੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਜੰਨਤੀ ਲੋਕਾਂ ਦੇ ਜੰਨਤੀ ਨੌਜਵਾਨਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਏ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਆਪਣੇ ਨਵਾਸਿਆਂ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ, ਆਕਾ ਬੜੀ ਸ਼ਫਕਤ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ। ਜਾ ਰਹੇ ਨੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮਦੀਨਾ ਮੁਨੱਵਰਾ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਸਾਹਮਣੇ ਜਨਾਬੇ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਆ ਗਏ ਨੇ, ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਖੇਲਦੇ ਪਏ ਨੇ। ਓਏ ਲੋਕੋ, ਆਓ ਨਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦਾ, ਜੱਗਾ ਦੇ ਪੀਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਪਿਆਰ ਵੇਖੋ, ਮੁਹੱਬਤ ਵੇਖੋ, ਆਪਣੇ ਇਸ ਨਵਾਸੇ ਦੇ ਨਾਲ ਆਕਾ ਦੀ ਸ਼ਫਕਤ ਕਿੰਨੀ ਏ। ਜੱਗਾ ਦੇ ਪੀਰ ਆਪਣੇ ਨਵਾਸੇ ਦੇ ਵਾਸਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਬਾਜ਼ੂ ਫੈਲਾ ਰਹੇ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਇੰਜ ਬਾਜ਼ੂ ਫੈਲਾਏ ਨੇ, ਆ ਪਿਆਰੇ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਗਲੇ ਲੱਗ ਜਾ। ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਆਏ, ਪਿਆਰ ਅੰਦਰ ਉਛਲਦੇ ਕੂਦੇ ਨੇ, ਕਦੇ ਇੱਧਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਕਦੇ ਉੱਧਰ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ, ਹੁਸੈਨ ਅੱਗੇ ਅੱਗੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਆਖਿਰਕਾਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਆਪਣੇ ਇਹਨਾਂ ਨਬੂਵਤ ਵਾਲੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਪਿਆਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਆਪਣੇ ਗਲੇ ਲਗਾ ਲਿਆ, ਪਿਆਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਹੋਂਟਾਂ ਦੇ ਬੋਸੇ ਦੇਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ। ਉਹ ਲੋਕੋ, ਕੌਣ ਹੁਸੈਨ? ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਨਵਾਸਾਏ ਜਾਨ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦਾ ਦਿਲ, ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਨੂਰੇ ਨਜ਼ਰ, ਫਾਤਿਮਾ ਤੂੰ ਜ਼ਹਰਾ ਦੇ ਦਿਲ ਦੀ ਬੋਟੀ ਜਨਾਬੇ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਇਤਨੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਇਸ ਆਪਣੇ ਨਵਾਸੇ ਦੇ ਨਾਲ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਨ ਸਰਰਾ ਅਈ ਅਮੁਦਹੁ, ਉਹ ਲੋਕੋ
जेड़ा बंदा चाहता है मन सर रहु आया मुद्दा इला राजुली मिन आहलिल जन्ना ओ लोगो जेड़ा बंदा चाहता है दुनिया दे अंदर कोई चलदा फिरदा मैं जन्नती नवाब देख लवा फल यंजुर इलाल हुसैन आका फरमांदे ने उस बंदे नु चाहिदा है ओ मेरे हुसैन नु वेख लवे हुसैन करीम है मेरे पाक पैगंबर दे शहजादे मेरे आका दे अहले बैत दे चश्मो जराग जनाबे हुसैन रजी अल्लाह तआला अनहु आका अलैहि सलातु वसलाम ने जिन्ना नु सुंग सुंग के खुशबुआ हासिल कीतियां ने अल्लाह अकबर अल्लाह एक दिन मेरे पाक पैगंबर जा रहे ने चंद सहाबा भी नाल ने ए मेरे पाक महबूब अलैहि सलातु वसलाम आका चलते जा रहे ने फातिमा दे दरे दौलत तो गुजरे हजरत अली मुर्तजा दे दरबारे तो गुजर रहे ने अल्लाह अकबर अल्लाह मेरे पाक पैगंबर दे कन्ना दे अंदर इन्हां दो शहजादियां दे रोन दियां आवाजा पै गईयां ने मेरे आका ने रुख कर लिया अपनी बेटी फातिमा दे घर दी तरफ ओ लोगो आओ अहले बैत दा जिक्र खैर कराओ अहले बैत दे नाल मुहब्बत दा इजहार कराओ ओ लोगो ओ अहले बैत जिन्ना दा जिक्र खैर करना ईमान दा हिस्सा है जिन्ना दा जिक्र खैर सुनना ए जन्नत दे दाखले दा सबाब है जग्गा दे पीर आए ने फातिमा तो जहरा नु आके आवाज दीती ओ मेरी प्यारी बेटी फातिमा ओ मेरे लखते जिगर फातिमा आ मेरे बेटे क्यों रो रहे ने हसन क्यों रो रहे ने हुसैन क्यों रो रहे ने अम्मा जी फरमांदियां ने अबू जान घर अंदर पानी कोई नहीं खान वास्ते चीज कोई नहीं पीन वास्ते भी चीज कोई नहीं महबूब सोने प्यास दे नाल बच्चे तड़पदे पै ने पानी जो घर अंदर नहीं मेरे आका ने सहाबा दे कोलों पानी दरियाफ्त कीता है आका पुछदे ने ओ यारो अपने मस्की दे अंदर नजर मारो पानी मिल जाए ते पानी कोई नहीं मिलिया आका अलैहि सलातु वसलाम ने फरमाया ओ मेरी प्यारी बेटी फातिमा ले आ नदरा मेरे प्यारे लखते जिगर नु मेरे हसन नु लै के आ मेरे हुसैन नु लै के आ आका अलैहि सलातु वसलाम ने इंज अपने नबूवत वाले हाथा दे अंदर हसन हुसैन नु बारी बारी पकड़े है आका अलैहि सलाम ने अपनी जबान ने नबूवत इंज करके बाहर कढ़ दीती है प्यारे हसन दे मुंह अंदर पा दीती है फिर प्यारे हुसैन दे मुंह अंदर पा दीती है आका फरमांदे ने लै ओ मेरे नवासियो आओ अपने नाना मुहम्मद अरबी दी जबान नु चूस के अपने होठां दी ते हलक दी प्यास नु बचा के सैर हो जाओ सुभान अल्लाह सुभान अल्लाह ए मेरे पाक पैगंबर अलैहि सलातु वसलाम दे नवासे आका दे अहले बैत अल्लाहु अकबर अल्लाह कौन प्यारे हुसैन रजी अल्लाह तआला अनहु जेड़े जग्गा दे पीर अलैहि सलातु वसलाम दी चाल दे भी मुशाबे मुशाबे चाल चाल दे ने आका अलैहि सलातु वसलाम दे जिस्म दे रंग टंग जेड़ा ए जनाबे हुसैन दे जिस्म अंदरों नजर आउंदा है अल्लाह अकबर अल्लाह आओ लोगो मेरे पाक पैगंबर अलैहि सलातु वसलाम दे सहाबा आका अलैहि सलातु वसलाम दे जान निसार सहाबा आका दे इन अहले बैत दे नाल प्यार करदे ने अज पैगंबर दे अहले बैत और आका दे सहाबा दा ए बुगज लोगा दे अगे रख के ते ए लोगा दे नजरियात नु खराब कीता जा रिहा है आओ सहाबा दी और पैगंबर दे अहले बैत दी मुहब्बत नोट करो इमाम कायनात जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अहले बैत आप दे नवासे आका अलैहि सलाम दे सहाबा ने किन्ना मुहब्बत और प्यार दा इजहार कीता है एक दिन मेरे पाक पैगंबर अलैहि सलातु वसलाम प्यारे हुसैन नु कंधियां ते उठा के जा रहे ने मदीने दियां गलियां अंदर आका चल दे जा रहे ने कंधियां ते अपने नवासे हुसैन नु सवार कीता होया
ہے۔ سامنے آئے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، آدھے نے سونے واہ محبوب سونے، واہ پیارے، واہ پیارے حسین، اللہ اکبر۔ اللہ سیدنا ابو بکر محبت اظہار اندر فرما رہے نے، آدھے نے واہ حسین تیرا سوار کتنا آلہ ہے، او حسین تیری شان تیرا سوار کتنا آلہ ہے۔ آقا فرما دے ابو بکر اے سواری آلہ ہے تے سوار بھی بڑا آلہ ہے۔ ابو بکر آدھے نے حسین تیری سواری بڑی آلہ ہے، آقا فرما دے نے ابو بکر سواری آلہ ہے تے سوار بھی بڑا آلہ ہے۔ اے میرے پیغمبر دے صحابہ دی محبت اہل بیت نال، آقا دے نواسے نال، سید عمر ابن خطاب سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، ایک دن مسجد نبوی دے منبر تے کھڑے نے، خطبہ ارشاد فرما رہے نے، امیر المومنین عمر ابن خطاب مسجد نبوی دے باہر نے دروازے اندر، ایک دروازے اندر بچے آئے نے، انہاں بچیاں دے اندر امام حسن امام حسین عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہم، اے تین بچے آ رہے نے مسجد اندر، دروازے دے اندر جس ویلے پہنچے نا، اے جناب حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے، او یارو آ ویکھو نا آ جڑا بندہ ممبر رسول دے اُتے کھڑا ہویا ہے، میرے نانا جان دے ممبر تے کھڑا ہویا ہے، اے بہت بڑا حکمران ہے، ساڈے 22 لاکھ مربع میل اندر اے دیاں حکومتاں چل رہیاں نے، ہے بہت بڑا حکمران ہے پر اے ساڈا اہل بیت دا غلام ہے۔ اللہ اکبر۔ اللہ جناب عبداللہ ابن عمر نے سنیا، بچہ سی نا چھوٹی عمر، دل اندر انج کر کے حسرت آ گئی ہے، کیویں ہو سکدا ہے میرا باپ وقت دا حاکم ہے، وقت دا بادشاہ ہے، بڑے بڑے جرنیل کیسرو کسرا دے بادشاہ میرے ابو جان کولوں کا ڈر دے کمب دے نے، انہاں بچیاں نے حسن و حسین نے کہہ دیتا ہے اے ساڈا اہل بیت دا غلام ہے۔ اے جناب جا کے بیٹھ گئے، جمعہ ختم ہویا، جمعہ تو بعد امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ آکے لیٹ جاندے نے سو جاندے نے، عبداللہ ابن عمر آئے آکے اپنے ابو جان نو جگا دیتا ہے، عمر ابن خطاب نو جگا دیتا ہے، آندے نے ابو جان آج عجیب و غریب بات سنن اندر آئی ہے، ابا جان آج دو چھوٹے چھوٹے بچیاں نے کہہ دیتا ہے آج جڑا خطبہ دین والا بند ہے، ہے تے وقت دا حکمران ہے پر ساڈا اہل بیت دا غلام ہے۔ آقا علیہ السلام دے پیارے صحابی خلیفۃ المسلمین عمر ابن خطاب آندے نے، اوئے میرے پیارے بیٹے عبداللہ اے گل کیڑے بچے نے کیتی ہے، اے عمر ابن خطاب، عمر ابن حضرت عبداللہ ابن عمر فرماندے نے ابو جان اے گل کیتی ہے پیارے حسین نے، حضرت امیر المومنین عمر ابن خطاب جلدی دے نال سیدھے ہو کے چار پائی تے بیٹھ جاندے نے، آندے نے اوئے بیٹا عبداللہ جلدی جا، ایک کاغذ دا ٹکڑا تے پینسل لے کے آ، پینسل تے کاغذ آ جاندی ہے، عمر ابن خطاب آندے نے بیٹا دوڑیا دوڑیا جا پیغمبر دے اہل بیت دے گھر اندر چلا جا، اے جنہاں پیغمبر دے نواسیاں نے اے گل کیتی ہے جا انہاں دے کولوں لکھوا کے لے آ کہ اے عمر ابن خطاب اہل بیت دا غلام تے نوکر۔ سبحان اللہ سبحان اللہ، کیسی محبت، کیسا پیار اور کیسا نظریہ اہل بیت دے بارے۔ عبداللہ ابن عمر فرماندے نے ابو جان لکھوا کے اگر میں لے آنا پھر کی کرو گے، عمر ابن خطاب آندے نے بیٹا میں اینوں اپنی قبر اندر رکھ لواں گا، جدوں میں کل قیامت والے دن
اللہ دے دربار اندر پیش ہوواں گا میں ایک کاغذ دا ٹکڑا میں اللہ دے دربار اندر پیش کر دیاں گا اللہ سونیا میں دنیا تو تیرے نبی دے اہل بیت دی نوکری کر کے آیا اہل بیت دی غلامی کر کے آیا اللہ پاک میرے کولوں ثبوت منگن گے تے میں اے تحریر اہل بیت دے ہاتھ دی لکھی اللہ دے دربار اندر پیش کر دیاں گا کنی شان اہل بیت دی اور اے جڑے لوگ آقا علیہ السلام دے صحابہ دے بارے غلیظ زباناں اگل دے نے اور پیغمبر دے اہل بیت دے بارے اختلاف بیان کردے نے انہاں نوں غیرت آنی چاہیے حیا ہونا چاہیے انہاں نوں اس لعنت تو بچ جانا چاہیے کہ پیغمبر علیہ السلام دے صحابہ آپ دے اہل بیت دی مخالفت کردے نے آپس دے وچ انہاں دا پیار نہیں کوئی بیان کردا اونا دی محبت نہیں بیان کی دی جان دی بلکہ اپنے مسلک دی آن اندر آکے امام حسین دی شہادت دی آن اندر آکے اور اہل بیت دی محبت دی غلب اندر آکے آقا علیہ السلام دے صحابہ نو برا بلا کیا جاندہ ہے او لوگو آؤ نظریہ اہل حدیث نوٹ کرو اس کائنات دی اندر میں اپنی محبت دی نال اس بات دا برملا اعلان کرنا چاہنا کائنات دی اندر پھول دے سارے خوش نمانے پر غلام دے پھول دی کیا بات ہے اس کائنات دے اندر موتی دے سارے قیمتی نے پر زمرد دے یقوت دی کیا بات ہے اس کائنات اندر مہینے سارے رب العالمین نے بنائے نے پر رمضان المبارک دے مہینے دی کیا بات ہے آسمانی کتابہ ساریاں ہی اے ساریاں دیا ساریاں آسمانی کتابہ واجب الاحترام نے پر قرآن دی کیا شاہ نے راتہ ساریاں اللہ نے عبادت واسطے بنائیا نے پر لیلۃ القدر دی رات دی کیا بات ہے کڑیاں ساریاں ہی اللہ احکم الحاکمین نے بنائیا نے پر تہجد وقت دی کیا ہی بات ہے او لوگو آؤ نظریہ اہل حدیث نوٹ کرو مسلک اہل حدیث نوٹ کرو جاؤ پوری دنیا دے اندر اتنوں پھیلا دیتا جائے اہل حدیث دی محبت دا اعلان کر رہا ہوں اپنے مسلک دی نظریات دا اعلان کر رہا ہوں اپنے مسلک دا محبت اور ولولہ اے لوگوں دے سامنے رکھ رہا ہوں کائنات دے اندر اے دن سارے اللہ دے بنائے ہوئے نے پر جمعے دے دن دی کیا بات ہے اس کائنات دے اندر نبی سارے اللہ دے نمائندے اور اللہ دے پیغام رسانے پر محمد رسول اللہ دی شان دی کیا بات ہے بیویاں ساریاں میرے پاک پیغمبر دیاں اہل بیت نے پر عائشہ دی شان دی کیا ہی بات ہے میرے محبوب دیاں ساریاں بیٹیاں آقا دی زینب ام کلثوم رقیہ اے ساریاں لاڈلیاں نے پر فاطمہ دی محبت دی کیا بات ہے آقا علیہ السلام دے صحابہ سارے دے سارے افضل بھی نے اعلیٰ بھی نے ایک دوسرے تو برتر دے بالا نے پر صدیق دی شان دی کیا بات ہے آقا دے سارے نواسے ساریا نواسیاں اہل بیت نے پر حسن و حسین دی شان دی کیا بات ہے کہہ دیو رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر والے او لوگو آؤ اہل بیت دے اس عظیم چشم و چراغ دا تذکرہ کرا جنہاں نو کربلا دے میدان اندر اس مہینے دی 10 تاریخ نو بڑی بے دردی دے نال شہید کر دیتا جاندا ہے خلافت امیر معاویہ تو بعد اے دا بیٹا یزید اے خلافت دے مسند دے اوتے بیٹھ گیا ہے امیر المومنین حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے بیعت دا اختلاف کر دیتا ہے مدینے اندروں چل کے مکے اندر آ چکے نے مدینے اندر اس یزید دا خلیفہ بیعت لینا چاہندا ہے امام صاحب مدینے نو چھڑ کے مکے اندر آ گئے نے ادھروں کوفے والیاں نو پتہ چل جاندا ہے کہ امام حسین نے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے انہاں نے خط لکھنے شروع کر دیتے 1000 2000 12000
اور 18,000 دو روایتہ نے کہ کوئی آن دے 12,000 خط لکھے نے کوئی آن دے 18,000 خط لکھے نے امام علی مقام حسین رضی اللہ تعالی عنہ خط آئے نے اوے حسین پیارے آن اسی یزید دی خلافت دے اسی کوئی اعتماد نہیں کر دے اسی انہاں دے برخلاف اوے پیارے حسین اسی تیرے ہاتھ تے بیعت کرنا چاہنے آن تسی زیادہ خلافت دے حق دار ہو امام حسین نے کوفے جان دا پروگرام بنا لے آئے مکے دے اندروں ترن لگے نا آقا دے جلیل القدر صحابی عبداللہ ابن عمر عبداللہ ابن عباس عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہم میرے پاک پیغمبر دے صحابہ منع کر دے لے اور پیارے ویر حسین کوفے اندر جانا تیرا نہیں بندا اینا کوفیاں دے اندر وفاوا نہیں اینا اندر کوئی محبت نہیں اے تے غدار نے پہلے اینا نے تیرے باپ علی دے نال غداریاں کیتیاں نے پھر اینا نے تیرے ویر حسن دے نال غداریاں کیتیاں نے انہاں نو بھی شہید کروان والے کوفی نے اوئے حسین پیارے آپ کنا دے پیچھے لگ چکے ہیں نہ جا کوفے اندر نہ جائیں امام صاحب فرمان دے نے میں ارادہ کر لیا ہے لوگاں نے محبتاں دا اظہار کیتا ہے اللہ اکبر اللہ آخر کار اسلام مشورے دے نال مسلم بن عقیل نو اس سفیر حسین بنا کے بھیج دیتا گیا ہے میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے اس چچا زاد پائی نو مسلم ابن عقیل نو بھیج دیتا ہے سفیر بنا کے حالات دا جائزہ لے لے اگر حالات سازگار ہوئے واقعی او نمدر محبت ہوئے پھر میرے نام دی بیعت لینی ہے میں نو خط لکھ دین ہے اسی پھر مکیوں ایتھے کوچ کر کے آ جاوانگے ادھر مسلم بن عقیل کوفے اندر پہنچ جان دے نے کوفے اندر گئے نا لوگاں نے دیکھیا رات مغرب دا ٹائم ہے امام صاحب مسلم بن عقیل کوفے اندر داخل ہو رہے نے لوگاں نے سمجھیا امامہ دیکھیا قد کاٹ دیکھیا حسن و جمال دیکھیا سیدزادے دا پیغمبر دے کرانے دا ایک فرد گیا ہے اے میرے پاک پیغمبر دی آل اولاد دا سید بادشاہ گیا ہے امامہ دیکھیا رنگ روپ دیکھیا اونا سمجھیا حسین آگئے آئے جلدی دے نال دیوانہ ور آکے پیارے حسین دے نعرے لگا لگ پہ مسلم بن عقیل فرمان دے نے میں حسین نہیں بلکہ میں حسین دا ویر ہاں میں حسین دا سپائی بن کے آیا خادم تے نوکر بن کے آیا میں حسین دا سفیر بن کے آیا آؤ کوفے والیو میرے ہاتھ تے بیعت کرو میرے ہاتھ تے بیعت کرنا حسین دی بیعت ہے اینا لوگاں نے دیوانہ ور بیعت کیتی ایک بندہ آیا 2,000, 10,000, 150,000, 2,000, 5,000 یکے بعد دیگرے بیعت کرنے والے ایک کم پیش 40,000 ایک روایت مطابق 70,000 لوگ جڑے نے 2-3 دن دے اندر بیعت کر لیں دے نے پیارے مسلم بن عقیل نے خط لکھ دیتا ہے مکہ دے وال امام حسین نو کہہ دیتا ہے او حسین پیارے آج جلدی آ جاؤ مکہ اندر آ جاؤ کوفے دی فضا بڑی خوشگوار ہے حالات بڑے سازگار اے 70,000 بندیاں نے تو آڈے نام دی بیعت کر لیئے ایدر مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حانی بن عروہ دے کارم در پناہ لے کے بیٹھے نے ابن زیاد آیا ہے این آکے نمان بن بشیر نو مزول کر دیتا ہے صحابی رسول نو اس واسطے کے نمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے اس مسلم بن عقیل دل تقرار نہیں کیتا اونا دا رست نہیں روکے آ حسین دی بیعت لین تو اینا نو نہیں روکے آ ابن زیاد آیا ہے اے بسرے اندروں یزید نے اینو ہٹایا ہے اینو جناب کوفے دا گورنر بنا دیتا گیا ہے اینا نو آخر کر گرفتار کر لیا گیا شہید کر دیتا جاند ہے جس ویلے شہید کی دانا اے سارے لوگ نال کوفی کھڑے ہوئے نے اے کوفی ویخ رہنے پیارے مسلم بن عقیل نو اے ستر بارے ابن زیاد اندر کھڑا کیتا گیا ہے اے آوازاں لگا دین دین
نے کوفے والے سردار تے رئیس آوازا لگاندے نے اوے کوفی او جیڑا بندہ حسین دی بیعت اندر مسلم بن عقیل دے نال کھڑا ہے او اپنے ہی ہتھیار واپس لے کے چلا جائے بیعت توڑ دے وے مگر نہ ہانی بن عروا دی طرح اونوں وی قتل کر دیتا جائے گا مسلم بن عقیل نوں وی کوڑے وج رہے نے جس ویلے انہاں نے دیکھے سارے کوفی جڑے نے اے ساتھ چھڑ کے جا رہے نے مغرب تو پہلے پہلے اے سارے نال سی مغرب دی نماز تک اے 500 بندہ اے عشاء دی نماز تک مسلم بن عقیل کلے ہی دربار اندر کھڑے نے امام حسین دا سفیر کلا ہی کھڑا ہویا ہے انہاں ظالماں نے بے وفائی کر دیتی ہے انہاں غداریاں کر دیتیاں نے پیارے مسلم بن عقیل دے نال تے غداری پہلو تو کر دے آ رہے نے آندے نے نیچے آندی اشنائی کولو تے فیض کسے نہ پایا جویں ککر تے انگور چڑھائیے ہر گچھا زخم آیا بے شرمی دے حلوے نالو ساگ سروں دا چنگا منافق یار دیاری نالو ساس کتے دا چنگا اینا کوفیاں منافقاں دے نالو ایک کتا ہی بڑا وفادار مالک دا بن جاندا ہے جیدے کار اندر آ جاندا ہے او دا ہی بن کے رہ جاندا ہے اینا ظالم آلے رسول دے نال غداری کیتیاں اہل بیت دے نال بے وفائیاں کر دیتیاں نے مسلم بن عقیل نے ایک بندے دا پیغام دیتا ہے مکے اندر میرا پیارا حسین ویر تیار ہو کے کھڑا ہوئے گا اونوں جا کے روک دیتا جائے منع کر دیتا جائے حسین پیارے دو ذوالحجہ والے دن مکے او چل پہلے کوفے دا رستہ اختیار کر لیا ہے چلدیاں رستے دے اندر اے پیغام مل چکے ہے او پیارے حسین او حسین ابن علی اے امام علی مقام محمد عربی دے نواسا جان تواڈے اوتے ویر نوں تواڈے سفیر نوں قتل کر دیتا گیا ہے کوفے والے غداریاں کیتیاں نے کوفے اندر نہ جایا جے کوفے اندر اے پیغام کوفے آ گیا پیارے حسین نوں رستے اندر ملیا جناب حسین رضی اللہ تعالی عنہ نے دوستاں نال مشورہ کیتا کی کرنا چاہید ہے مسلم بن عقیل دے جڑے رشتے دار قزم پراسل انہاں آکھیا کہ اے حسین اسی واپس کوئی نہیں جانا اسی واپس نہیں جانا اسی جاواں گے کوفے اندر اپنے برا مسلم دا جا کے قصاص لواں گے بدلہ لواں گے کوفیاں دے نال جنگ لڑاں گے یا اسی جانے ہاں کوفے والیاں نے شاید مسلم بن عقیل نال بے وفائی کیتی ہے تہانوں تے او چاہن والے نے تہاڈے نال محبت دا اظہار کردے نے تہانوں او نہ آپ خط لکھے نے تسی تے چلو جاؤ جا کے دیکھو تے سائی شاید تہاڈے نال تہانوں دیکھ کے کھڑے ہو جان ایک قافلہ چل پیا چلدیاں چلدیاں ایک کربلا دے کول جدا نام کربلا اے دریائے فرات دے کنارے تو پیچھے ہٹ کے ایک صحرا اے کھلا میدانی علاقہ اے اور ہے بھی اے میدان اے ایتھے جا کے دیکھے اے سامنے اور بن یزید آ گئے ہے ابن زیاد دی فوج لے کے آیا ہے ایک پاسوں اے دوسرا عمر ابن سعد آ گئے ہے آ کے انہاں رستہ روک لیا ہے رستہ روک کے آن دلے اے حسین یزید دے نام دی ساڈے ہاتھ تے بیعت کر دیں گا اسی تینوں لے جاواں گے عزت دے نال اگر تو ساڈے ہاتھ اندر بیعت نہیں کریں گا یزید دی بیعت نہیں کریں گا اسی تینوں گرفتار کر کے لے جاواں گے امام صاحب فرماندے نے او لوگوں میں تے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے گرفتاری میں نہیں دینی میں سید زادہ سید بادشاہ میں اچے کرانے دے نال تعلق رکھن والا میں محمد عربی کائنات سلطان نبی دا نواسا وا میں حیدر قرار علی مرتضیٰ دا بے
بیٹا وا پیارے حسن دا میں ویرا او لوگو میں تانوں اپنی گرفتاری نہیں دیاں گا آخر کار انہاں دے نال معاہدہ ہو رہا ہے امام صاحب نے سعد ابن عمر دے نال اے عمر ابن سعد دے نال گل بات کیتی ہے اوے عمر مینوں تین میریاں شرطاں نے مان لو اگر تسی مینوں کوفے اندر نہیں جان دیندے پہلی گل مینوں واپس مکے اندر جان دیو میں واپس چلا جانا آندا کہ نہیں نہیں واپس نہیں جان دینا دوسری شرط اے وے مینوں جزیرہ عرب دے کسے بھی علاقے اندر جان دیتا جائے میرا رستہ چھڈ دیتا جائے تاکہ میں کسے علاقے اندر جا کے اسلام دا پرچار کرا اپنے نانے دے دین دے جھنڈے نوں بلند کرا اوئے کوفیو اوئے عمر ابن سعد آندا جی اے وی مینوں شرط منظور نہیں تیسری گل اے وے کہ مینوں یزید دے کول آپ جان دیو میرا رستہ چھڈ دیو میں جانا سیدھا دمشق اندر شام اندر جا کے میں یزید دے نال ملاقات کر لینا کمپرومائز کر لینا میں اپنی سنا صفائی دے نال گل بات کراں گا انہاں نے فوراً خط لکھیا کوفے اندر اے میدان کربلا اے کوفے تو کمو پیش ہوئی 25 کلومیٹر دے فاصلے تے آ خط لکھیا قاصد بھیجیا اس قاصد نے جا کے ابن زیاد نو اے پیغام دیتا کہ اے ابن زیاد حالات سازگار ہو گئے نے امام حسین نے صلح صفائی دا رستہ کڈ لیا ہے انج کریے اسی انہاں نو واپس نہیں جان دیندے اسی دمشق اندر انہاں نو یزید دے کول گھل دینے آ آپے جا کے صلح صفائی کرن گے بیعت کر لین گے یا جویں یزید آکھے گا اللہ اکبر اللہ اے دے کول ایک ظالم بیٹھا سی منافق بے ایمان شمر ذل جوشم اس ظالم نے اب ابن زیاد نو آندا ہے او ابن زیاد اے شیطان اے شیطان منافقاں دا آئی جی لائن زمانہ آندا ہے اے ابن زیاد اے اگر حسین چلا گیا یزید دے کول پھر تیری ویلیو نہیں رہے گی تیری کوئی اوقات نہیں رہے گی اس امیر دے نظراں دے اندر انج کر اے دا رستہ روک اینو نہ جان دے گرفتار کر بلکہ اینو قتل کر کے حسین دا سر یزید دے دربار اندر پیش کرے گا تیری بلے بلے ہو جائے گی تیرا ٹول ٹپا ہوئے گا تیری حکومت اندر اضافہ ہو جائے گا اللہ اکبر اللہ اس ظالم نے مشورہ دیتا ابن زیاد نے اے دے مشورے نو قبول کر کے ہور اینو 1000 دا لشکر دے کے بھیج دیتا ہے انہیں جا کے پیارے حسین دے نال جنگ چھیڑ دیتی ہے اللہ اکبر اللہ میدان کربلا اے 7 محرم والے دن امام صاحب اس میدان اندر پہنچ چکے نے اس تو بعد کمپرومائز کر دیاں 9 محرم جمعرات دا دن عصر تو بعد دا ٹائم اے اے شمر ذل جوشن آیا ہے آگے میرے پیارے حسین نو آ کے پیغام دے رہے ہیں آندا اسی تینوں کسے طرح بھی نہیں چھڈاں گے اسی تیرے نال لڑائی کرنی ہے اللہ اکبر اللہ انہاں نے دریا فرات تے جا کے پانی تے بھی قبضہ کر لیا ہے جیڑا حسینی کا قافلے نے پانی پرے آئے اے پانی ختم ہو چکے آئے انہاں نے پانی دے واسطے سیدنا عباس رضی اللہ تعالی عنہ نو بھیجے آئے اے کون عباس نے میرے پیارے پیغمبر دے اے پیارے صحابی بھی نے حضرت مسلم بن عقیل دے اے بھائی نے اللہ اکبر اللہ میرے پیارے حسین دے چچا زاد ویر نے انہاں نو پانی دے نال واسطے بھیجیا جاندا ہے اے اوہی عباس جنہاں نو غازی علم بردار کیا جاندا ہے اے علم بردار عباس رضی اللہ تعالی عنہ انہاں نو پانی دے واسطے بھیجیا گیا اگے یزیدیاں فوجاں پانی تے بیٹھیاں ہویاں نے پانی والا مشکیدہ پھاڑ دیتا گیا ہے میرے پاک پیغمبر دے اس صحابی نو نواسہ رسول دے ساکی اہل بیت نو اے فرات دے کنارے تے قتل کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ ادھروں جناب امام صاحب انہاں دے نال کمپرومائز کر رہے نے ان امام صاحب فرماندے نے اوئے ظالموں انج کرو شام ہو چکی ہے شام
शाम तक असी हुण आराम करने आ, कल अगर तुसी लड़ाई करनी है ते करो। आंदे ने असी टाइम नहीं देंदे, मोहलत नहीं देंदे। इमाम ने हुसैन आंदे ने ओ यारो ए तुहानू केड़ियां फड़ा तफड़ियां पै गईयां ने, इतना तुहाडे दिलां दे अंदर हुसैन दे खून दी प्यास दी शिद्दत आ चुकी है। तुसी रात नूं भी सकून नहीं करोगे, ए जंग रुक गई है, दिन चढ़े आए ना जिस वेले। इधरों प्यारे हुसैन दे काफले वाले प्यास दे नाल बिलकदे पै ने, अल्लाह अकबर अल्लाह। एक छोटा जिहा बच्चा अली असगरे दा नाम ने, इहनू बीमारे करबला आखिया जांदा है। इमाम ने हुसैन दा बेटा है, इहनां नूं इंज करके हलक अंदर खुशकी खुशकी आ चुकी है, होंठ खुशक हो चुके ने। मेरे प्यारे हुसैन दे नाल से आतिया आले रसूल दे नाल गद्दारियां करन वाले आ, इन्नियां बेदर्दियां और इन्नी शिद्दत दे नाल मुखालफतां कीतियां ने, सुनन वालियां दे दिल तड़प के पारा पारा हो जांदे ने। प्यारे हुसैन ने अपने बेटे नूं उठाया है, इंज इन्हां कूफियां दे सामने कर दित्ता है। ओ कूफे वालियो, हुसैन दे नाल तुहाडी दावत होएगी, हुसैन नाल तुहाडियां बेवफाइयां होणगियां, हुसैन नाल ते तुहाडियां लड़ाइयां ने। आ मासूम बच्चा है, छोटा जिहा बच्चा है, इस बच्चे दा कसूर कोई नहीं, ये बच्चा कोई आम बच्चा नहीं, ये मेरे पैगंबर दी आल दा बच्चा है, मेरे पैगंबर दा नवासा है, आले मुहम्मद दा एक फर्द है, मासूम बच्चा है, उस मुहम्मद दा ये नवासा है, जिन्ने काफर दे बच्चे नूं भी सा आखिया के मुसलमान है, हिंदू दे बच्चे नूं भी मुसलमान आखिया है, गैर मजहब दे बच्चे नूं मुसलमान आखिया है। मेरे नाना जान अपने सिपा सलार अपने फौजी कमांडर जिस वेले जिहाद ते रवाना कर दे, मेरे नाना जान परमला ऐलान कर दे, ओए कमांडर ते सिपा सलारी करन वाले आ, खबरदार गैर मुसलम काफरां दे बच्चियां ते हथियार नहीं चुकना, औरतां ते भी हथियार नहीं चुकना, बुढ़िया नूं भी माफ कर देने। उस मुहम्मद अरबी दा ए नवासा है, एक जालम ने तीर मारे है, ये छोटे बच्चे अली असगर दे हलक अंदर लग जांदा है, इंज करके चिल्लू भरिया मेरे हुसैन ने आसमान दे वल बुलंद कर दिता है। आंदे ने अल्लाह सोहणिया आ तेरे प्यारे हुसैन दी आखरी निशानी है, ये भी मैं तेरे रस्ते अंदर कुर्बान कर दीती है। इधरों जंग छेड़ चुकी है, ओनो मुहम्मद लड़ रहे ने, आले अबी तालब लड़ रहे ने, आले अकील लड़ रहे ने, मेरे पैगंबर दे नवास है आले रसूल इमाम ने हुसैन इन्हां दे घर वालियां नूं पिछे कीता गया है। ओनो मुहम्मद शहीद होए, ओन बारी शहीद होए, अब्दुल्ला ते अब्बास शहीद होए, आखिरकार अली असगर मैदान अंदर गए, अली अकबर मैदान दे अंदर गए ने, इन्हां नूं भी शहीद कर दिता जांदा है। ये जुमा 10 मुहर्रमुल हराम दा दिन है, ओ लोगो बेदर्दी नाल मेरे पैगंबर दे नवासे नूं आका दे प्यारे हुसैन नूं शहीद करन दा प्रोग्राम बना लिया है। इमाम साहब इन्हां अंदर खड़े होए ने, आंदे ने ओए कूफे वालियो, आओ मेरी जान दे प्यासे हो, दुश्मनों मेरे हो, मेरी एक गल सुन लवो, क्या तुसी नहीं जानते मैं हुसैन कौन आ, मैं अली इब्ने हुसैन आ, मैं मुहम्मद करीम दा दोतरा, नवासा मुहम्मद दा, मैं अहले बैत दा चश्मो चराग आ। ओए कूफे वालियो, तुसी मैनू आप बुलाया है, आप ही मेरे नाल गद्दारियां कर रहे जे, आप ही मेरी जान दे दुश्मन बन गए जे। ओए कूफे वालियो, क्या तुसी नहीं जानते मैं ओ हुसैन आ, जिन्ने मुहम्मद अरबी दे कंधियां दे उत्ते सवारी कीती, अलैहि सलातु वसलाम, मैं ओ हुसैन आ, जिंदे मुंह अंदर ज़बान पा के मुहम्मद पाक ने जूस के मेरी प्यास नु बजा दिता है। ओए कूफे वालियो, क्या मैं ओ हुसैन नहीं आ, जिदे बारे आका अलैहि सलाम ने फरमाया, सैयदु शबाबी मिन अहलिल जन्ना, जन्नत दे नौजवानां दे सरदार मेरे हुसैन ने। ए कूफे वाले आंदे ने, हां हां हुसैन, खात असी तेनू लिखिया होएगा, वाकया तू सच्चा है, अपनियां सारियां गल्लां तेरियां ठीक ने, पर असी अज तेरे नाल वफा कर सकदे, असी तेरे नाल वफा नहीं करांगे,
اسی تیرے نال کھڑے نہیں ہو سکتے۔ تے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ انہاں نوں فرما رہے نے، اوے لوگو، کیا میرے نانا پاک نے اس بات دا اپنی امت اندر اعلان نہیں سی کیتا جدا اللہ نے قرآن بنا دیتا؟ قل اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا۔ او لوگو، میں تہاڈے کولو دنیا اندر اس تبلیغ دی، اسلام دی اشاعت دا تہاڈے کولو کوئی مطالبہ نہیں کردا، اجر نہیں مانگدا، مزدوریاں نہیں مانگدا، میرا ایکو ہی تہاڈے اگے مطالبہ ہے، الا المودۃ فی القربا، میرے قریبی رشتہ داراں دا خیال کرے آجے، میری آل دے نال محبت کرے آجے، میرے اہل بیت دے نال محبت کرے آجے۔ اوے لوگو، میں اوہی حسین ہاں، میں اس محمد عربی دا نواسا، آمدے نے ابراہیم خلیل دا خواب سچا، اسے خواب دی تعبیر ہاں میں، پھر نہ کہنا مول پہچانے یا نہیں، پھر نہ کہنا مول پہچانے یا نہیں، دوتا نبی کریم دا سید شبیر ہاں میں، مہک جنہ دی کل جہان اندر، مہک جنہ دی کل جہان اندر، پتر علی دا تے حسن دا ویر ہاں میں، اسواری کیتی جن نے نبی پاک دے کندھیاں تے، اسواری جنہیں نبی پاک دے کندھے آتے، اپنے نانے محمد دی تصویر ہاں میں۔ اینا ظالمہ نے کوئی گل نہیں سنی، کچھ نہیں سوچے، آج چاہیدہ ایسی اے آقا دے آل دے وفادار بن جاندے، میرے پیغمبر دے نواسے دے خدمتگار نوکر بن جاندے، اہل بیت دی غلامی قبول کر کے سرخرو ہو جاندے۔ ادھر سنان بن انس نقفی ظالم نے تیر مارے ہے پیارے حسین رضی اللہ تعالی عنہ دا، انج کر کے پیٹ اندر تیر لگے آئے، تیر نو باہر کڈیا گیا، امام صاحب اس میدان کربلا دے اندر اللہ نو پیارے ہو جاندے نے، جام شہادت نوش کر جاندے نے، انا للہ و انا الیہ راجعون۔ کون شہید ہوئے نے جنہ دے بارے اللہ رب العالمین نے اعلان فرما دیتا ہے، وَلَا تَقُولُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، وَلَا تَقُولُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ، بَلْ أَحْيَاءٌ ولكن لا تشعرون۔ فرمایا کہ لوگوں، میرے رستے اندر جام شہادت نوش کرنے والے، میرے رستے اندر اپنی گردنا کٹان والے، میرے رستے اندر اپنے آپ نو قربان کرنے والے، خبردار انہاں نو عام موت نہ انہاں دی تسلیم کرے آجے، انہاں نو عام مردے نہ سمجھے آجے، بلکہ اے تے عزتاں والے نے، اے میرے ہاں زندہ نے، ولکن لا تشعرون، تہانوں انہاں دی زندگی دا شعور نہیں، تہانوں نہیں پتا شہید دی زندگی اے کیویں، معاملات نے کنج دی زندگی اے، جنتی زندگی اے، جنت اندر شہید زندہ اے۔ اللہ اکبر اللہ، اے ایک ظالم کے ودے آئے، امام حسین رضی اللہ تعالی عنہ دے اے سینے اطہر دے اوتے چڑھ گئے، استغفر اللہ معاذ اللہ، اس ظالم نے جرت کیتی، چکیا نہیں، رب دے کہر کولوں ڈریا نہیں، تے اے سینے اطہر دے اوتے چڑھیا، حسین دے سینے تے، اور اوتے چڑھ کے تے اینے جناب اچھلنا تے کودنا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ، اوے ظالمو، اے کوئی جتنا بھی بڑا دشمن کیوں نہ ہوئے، دشمن دا دشمن مار جائے تے دوسرا مدے مقابل او اپنے دل نو نرم کر لیندا ہے، او اپنے ارادے بدل لیندا ہے، پر اینا ظالمہ نے کی کیتا ہے؟ اللہ اکبر اللہ، آمدے نے دشمن مرے تے خوشی نہ کریے،
दुश्मन मरे ते खुशी न करिए सजना भी मर जाना आई दीगर ते दिन गया मुहम्मद उड़क नू डुब जाना इधर पीछे मदीने अंदर एक अपनी बेटी इमाम हुसैन छड़ के आए ने जिन्ना दा नाम है सुगरा अलैहि सलामुल्लाह अलैहि रज़ियल्लाहु अन्हुमा ए मेरे पैगंबर दी नवासी है प्यारे हुसैन दी बेटी है बीमार छड़ के आए ने हुसैन ने फरमाया बेटा मैं जा रहा वा जिदो कोई मैनू सही माहौल मिल जाएगा हालात साजगार मिल जाएंगे मैं तेरे वीर अली अकबर नू भेजा आके तेनू लह जाएंगे ए बीमार बीबी सुगरा अपने मदीने अंदर बैठिया वीर नू उड़ीक दिया ने आन जान वाले काफले वाले नू पुछ दिया ने वे काफले वाले हो हुसैनी काफले दा कोई पता होए मेरे बाप दे काफले दा कोई पता होए मेरा वीर अली अकबर आ रहे है रस्ते अंदर किसे ने देखिया होए ओ पहना वाले हो पहना ते भरावां दिया मुहब्बत भरावां उत्ते पहना बड़े मान ते नाज होया कर देने बड़े फखर होया कर देने ए अपने वीर नू उड़ीक रही है आंदे ने दीगर पई ए दीगर पीछे जद शामा पईयां ते पंछी करानू आए ओ नी आंदे मुहम्मद बख्शा पैन उड़ीक रही है आंदी ए दीगर पई ते शामा पीछे पंछी करानू आए ओ नी आंदे मुहम्मद बख्शा मौत जिन्ना नू ले जाए आंदिए परदेसी वतनी आए परदेसी सारे वतनी आए तू भी वीरा मोड़ मुहारा विच मदीने बैठी उड़ीका तेनू आजा वीरा मैं बैठी आवाज़ा मारा इनू बेचारी नमानी नू नहीं पता जिदा इंतजार कर रही है ओ ते मैदाने करबला अंदर अल्लाह दे रस्ते अंदर जामे शहादत नोश कर चुके ने अल्लाह अकबर अल्लाह इन्हां ने सर कटिया हुसैन रजी अल्लाह तआला अन्हो दा ज़ैनुल आबिदीन छोटा बच्चा बीबी सुगरा बीबी सकीना शहर बानो मेरे प्यारे हुसैन दे घर वालिया पैगंबर दे अहले बैत दीआं बीबियां इन्हां नू गिरफ्तार करके लैके जा रहे ने कूफे दे अंदर सारे हुसैन इंज नेजे उत्ते बुलंद कीता होया इंज प्यारे हुसैन दा लाशा मुबारक बेकोरो कफन पिया होया अल्लाहु अकबर अल्लाह उस भैन दे दिल ते की गुजरदियां होणगियां जिस भैन ने अपने जवान वीर नू देखिया अपने भतीजियां नू देखिया मैदान अंदर बेयारो मददगार पै होए ने खून दे नाल लत पत लाशे पै होए ने अल्लाहु अकबर अल्लाह कोलों दी गुजरी भैन प्यारे हुसैन दे बीबी ज़ैनब बेटी फातिमा तू ज़हरा दी इंज करके अपने वीर दे लाशे नू मुखातब करके आंदियां ने वे वीरा सर मेरे कोई दोष न देवी मैं बड़ी मजबूरी किथों ले आवा कफन मैं तेरा वीरा शहर मदीना दूरी आंदिए दिल फटे तो आंदिए कपड़ा फटे तरो पालाए दिल फटे की सीना वीरा बाज मुहम्मद बख्शा की पहना दुनिया ते जीना शाला मरन ना वीर किसे दे ना होन नमानिया पैना जिस पैन दा वीर ना विच दुनिया उस दुनिया तो की लेना मिट गए नक्शे कदम वीर दे मैनू वेला आवे खावन वेख के घरां जंदरे लगे मेरिया अखियां लाया ई सावन
दीगर पीछे जद कुड़िया आप अपने वीर खड़ावन पाया मुई समझ के मैं तो अपने वीर लुकावन उल्ला असालु कुमाली अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा किती अल्लाह पाक ने फरमाया इन्ना मा युरीदुल्लाहु ले युज़हिबान कुमुर रिजसा अहलल बैत वायुताहिरा कुम ततहीरा ए कौन अहले बैत ने केड़े मेरे पैगंबर दे आल औलाद ने कौन मेरे पैगंबर दे नवासे केड़े अहले बैत ने जिन्ना दे बारे जगह दे पीर नबी जनाब मुहम्मद बुलंद आवाज नाल कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहि सलातु वसलाम ने फरमाया अहब्बल्लाहु मन अहब्बा हुसैन अल हुसैन सिबतुम मिनल असबात आका फरमांदे ने जेड़ा बंदा हुसैन नाल मुहब्बत करदा है अहब्बल्लाहु अल्लाह उस बंदे नाल मुहब्बत करदे ने आका फरमांदे ने लोगो हुसैन कोई आम हुसैन सिब तुम मिनल असबात हुसैन एक नवासियां दे विचों अनमोल नवासा है जिस वेले इन्हां दा सर यजीद दे दरबार अंदर पेश कीता गया उबैदुल्ला इब्ने ज़ियाद दे दरबार अंदर पेश कीता गया इस जालम ने होंटा ते छड़ी मारी तंजिया अंदाज अंदर आंदा है कि ए होंट और ए चेहरा ए हुसैन ए हुसैन ए मुहम्मद दा नवास है ज़ैद बिन अरकम एक रवायत अंदर है अबू बरदा असलमी सहाबी रसूल अगे बड़े एना कूफिया दे झुरमट अंदर दरबारे खिलाफत अंदर इब्ने ज़ियाद दे सामने कूफी खड़े ने सरे हुसैन एदे सामने मेज ते रखी है ए छड़ियां मार रहा है ते जनाबे ज़ैद बिन अरकम रजी अल्लाह तआला हो अगे बड़े आंदे ने ओए ज़ालिमा खबरदार बाज आजा अपनी छड़ियां नु रोक ले ए होंट ओ होंट ने जिन्ना दा मुहम्मद करीम ने बोसा दिता है मुहम्मद अरबी ने इन्हां होंटां नु संघिया भी है इन्हां नु चूसिया भी है अल्लाह अकबर अल्लाह ओए पैगंबर दे सहाबा दे बारे बद ज़बाना इस्तेमाल करने वालों आओ अहले बैत दी मुहब्बत अंदर गुलम करके मेरे महबूब दे सहाबा नु बुरा भला कहने वालों आ देखो ए मेरे पैगंबर दे आले रसूल अहले बैत दी अगर वकालत कीती है इब्ने ज़ियाद दे दरबार अंदर कूफिया दे अंदर ते सब तो पहले ए मेरे पैगंबर दे सहाबी ने वकालत कीती है सहाबी मेरे पैगंबर दे आले बैत दा वकील बने है इसे तरह फिर एक काफला गया दमिश्क दे अंदर यजीद दे सामने जिस वेले गया यजीद बड़ा परेशान होया इन्हें इब्ने ज़ियाद ने तो लानत कीती बुरा भला आखिया अल्लाह अकबर अल्लाह उम्महातुल मोमिनीन उम्मे सलमा रजी अल्लाह ताला अन्हा ने जिस वेले ये बात सुनी ते ओला गश खा के गिर गईया कि हाय अल्लाह दा कहर प्यारे हुसैन नु पैगंबर दे नवासे नु कतल कर दिता गया है शहीद कर दिता गया है अम्मा जी फरमांदियां ने जिस दिन हुसैन नु कतल कीता मैं पहाड़ा दे अंदरों जिन्नात दे रोन दी भी आवाज सुनी और ए इब्ने ज़ियाद जालम जिन्ने पैगंबर दे नवासे दे होंटा ते छड़ियां मारिया एक ओ भी वक्त आया एदी लाश पई हुई है तबकात इब्ने साद वालिया ने लिखे है एदी लाश पई है लोग एदे इर्द गिर्द जमा ने रिश्तेदार दोस्त अहबाब एदे इर्द गिर्द जमा ने एदो एक बंदे ने शोर मचा दिता ओ आ गया अजदहा आ गया एक बहुत बड़ा सप आया आके जल्दी दे नाल एने इस इब्ने ज़ियाद जिन्ने मेरे महबूब दे नवासे दे होंटा नु छड़ियां मारिया तनस दे ताने कीते एदे आके एक नास दे अंदर बढ़िया दूसरे दे अंदर बढ़िया एदे होंटा दे उते एने डंग मारे और अपनी ज़बाने हाल नाल कहंदा होएगा नवासे रसूल दा जेड़ा कातल है नवासे रसूल दा जेड़ा दुश्मन है अहले बैत दा जेड़ा दुश्मन है ओदी सजा दुनिया दे अंदर भी एक हुई है और कल कयामत नु भी ज़लील और रिसवा होएगा लानतुल्लाह वल मलाइकाति वन नास अजमाइन पैगंबर
پیغمبر دے نواسے نو اہل بیت نو دکھ دین والے شہید کرن والے اوناں تے لعنت ہے، میری بھی پورے مسلمانوں دی لعنت ہے، اللہ دی بھی لعنت ہے، اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے، پیارے پیغمبر محمد الرسول اللہ دی بھی لعنت ہے۔ آؤ اے اہل بیت انہاں دے نال پیار کرو، محبت کرو، اوناں دا نام چوم کے لیا کرو، اوناں دا ذکر خیر، اے میری تے تیری نجات دا سبب ہے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔